اے بلبل پپی ہے تے کمرے گٹارے، اے بلبل پپی ہے تے کمرے گٹارے، کرن ذکر رب دا اے نیلے للارے، اے بلبل پپی ہے تے کمرے گٹارے، آد تو سمد تو صدا پنچیاں دی، عہد تو سمد تو صدا پنچیاں دی، الکھ تو یوں کوئلاں دی، الکھ تو یوں کوئلاں دی، دنے رات حمداں تے صبح شام تسبیح کرے ذکر رب دا زباں بے زباں دی، علی عظیم ثنا خان گاندے کھا رہے سن۔ وہ گواہ نے اس گل دے کہ میں یہ گل اتنے کھانا کھاندے آکھی سی کہ بلوچ صاحب پہلے آئے نے تو انہوں نے تقریر دا حق بھی پہلے بنتا ہے۔ کوئی بندہ اتنے کھانا کھان اتنے مولانا محی الدین صاحب باہر نے بیٹھے وہ جان دیں، تو اس واسطے جو چلے گئے ہیں لیکن سپیکر آواز میری انشاءاللہ امید ہے سن لین گے، وہ اپنے دل چو یہ گل کڑ دین کہ میں خدا نخواستہ کوئی انہوں دی گفتگو نو برا سمجھیا یا ایسی کوئی گل نہیں، باقی ایک مجبوری سی، اگر مجبوری نہ ہوندی تو شاید میں اندہ کچھ بھی نہ کردا، لیکن یہ وے کہ وہ مجبوری بھی مجبوری رہ گئی، جڑا والے دا پروگرام بھی برباد ہو گیا، تے بستی بھی سپیکر چ میری ہو گئی کہ اے دی وجہ تو تسی سوکھا کام نہیں سی مینوں بلاندے ہی نہ، جدو ایک مولوی دی وجہ تو تانوں ایڈا یب بندا ہے تینوں تسی سدو ہی نہ۔ بہرحال دوسری بات یہ ہے اسی بھی اپنی جگہ تے مجبور ہاں، جنہیں خطیب آئے نے شاید انہاں چو ایڈا مجبور کوئی بھی نہیں جڑا میں مجبور ہاں۔ میں ہجے پچھلے ہفتے 5 لاکھ دار جانا کیس ختم کروایا ہے، جڑا تواڈے جے کسی بندے نے جلسہ کروایا سی تو میں اتنے پہنچ نہیں سی سکیا، تو انہاں میرے تے 5 لاکھ دا دعویٰ کیتا سی، وہ 5 لاکھ دا دعویٰ جے پچھلے ہفتے میں وہ کیس بھگت کے ہٹیا، تسی سد لیا، علماء نے زبردستی کر لی، سارا کچھ ہو گیا، وہ جدو پرچہ کروا دیں گے تانوں پتہ بھی نہیں ہونا کہ کسی تے کوئی پرچہ ہو گیا، کوئی جیل چ ٹر گیا، کوئی پھڑیا گیا، تانوں نہیں علم ہونا، تسی یہی کہنا یار مولوی بڑے کالے سن، ایک مولوی اکاڑے والے نے سارے جلسے دا پٹھا باہ چھڈیا، تے جڑے علماء آئے نے انہاں دل چ حسد لے کے پھرنا ہے، انہاں دل دے اندر ہی بات رکھنی ہے کہ یار ویکھو اس بندے نے ساڈیاں تقریراں نہیں ہون دتیاں، سانوں کھل کے گفتگو نہیں کرن دیتی، ایسی کوئی بات نہیں، میرے سارے علماء بھائی نے، دوست نے، میرے واسطے قابل احترام نے، میں اسی واسطے قاری صاحب جڑے تواڈی مسجد دے نے انہاں نال پہلے ہی فون تے گل کر رہی سی کہ تسی مہربانی کریا جے مینوں تقریر پہلی کروا دیا جے، صرف وہ ایک وعدہ خلافی دی وجہ تو کافی ساریاں پریشانیاں تانوں بھی سامنا کرنا پیا، علماء نو بھی کرنا پیا تے مینوں بھی کرنا پیا، اگر اسی اپنی اس بات تے ہی پکے رہندے تو شاید وہ کوئی بھی بات نہیں سی ہونی، لیکن ظاہر ہے میں سمجھنا ہاں تواڈی مسجد دے قاری صاحب بھی بیچارے مجبور سن کہ علماء آندے گئے زبردستی کر دے گئے، کوئی ایک نے کوشش کیتی بھی کھچ کے میک اگے کر لیے، دوسرے نے کیتی، بہرحال یہ ہوں تمہیں سمجھ لگ گئی ہوئے گی بھی آئندہ جدوں پہلی گل تو بھی آئندہ جلسہ کروانا ہی نہیں، تو جے کروانا ہے تو پھر کوشش کرنی ہے بھی خطیب تھوڑے سدنے نے، 4 زیادہ نے، 3 سد لو، 2 سد لو، 1 سد لو، میری منو تو ادھا ک سدیا کرو، کی خیال پھر کم سے ادھا کو سدیا کرو تاکہ تمہیں ٹینشن نہ بنے،
ਇੰਜ ਦਾ ਰੌਲਾ ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਇੱਕ ਵਾਰੀ ਫਿਰ ਬਣੇ ਨਾ ਤਾਂ ਤੁਹਾਨੂੰ ਪਤਾ ਲੱਗ ਜੂ ਵੀ ਅੱਧਾ ਕੀ ਹੁੰਦਾ ਹੈ। ਹੁਣ ਤਾਂ ਤੁਸੀਂ ਪੁੱਛਦੇ ਹੋ ਵੀ ਅੱਧਾ ਕੀ, ਇੱਕ ਵਾਰੀ ਹੋਰ ਮੌਲਵੀਆਂ 'ਚ ਤੁਹਾਨੂੰ ਦਿੱਤਾ ਨਾ ਫੇਰਾ ਤੇ ਤੁਹਾਨੂੰ ਪਤਾ ਲੱਗ ਜੂ ਵੀ ਅੱਧਾ ਕੀ ਸ਼ੈ ਹੁੰਦੀ ਹੈ। ਇਸ ਵਾਸਤੇ ਭਾਈ ਬਾਕੀ ਇਹ ਵੀ ਸਾਰਿਆਂ ਹੀ ਕੰਮ ਕਰਨੇ ਨੇ ਤੇ ਮੈਂ ਵਿਹਲਾ ਨਾ, ਮੈਂ ਦਿਨੇ ਕਿਤੇ ਜਾਣਾ ਨਾ ਮੈਂ ਰਾਤ ਕਿਤੇ ਜਾਣਾ। ਸਾਰੇ ਉਲਮਾ ਦੀਆਂ ਮਜਬੂਰੀਆਂ ਨੇ ਤੇ ਮੇਰੀ ਕੋਈ ਮਜਬੂਰੀ ਨਹੀਂ, ਠੀਕ ਹੈ ਨਾ ਜੀ। ਮੈਂ ਕਿਤੇ ਵੀ ਨਹੀਂ ਜਾਣਾ, ਨਾ ਮੈਂ ਕਿਤੋਂ ਆਇਆ ਨਾ ਮੈਂ ਕਿਤੇ ਜਾਣਾ, ਨਾ ਮੈਂ ਸੌਣਾ ਨਾ ਮੈਨੂੰ ਕੋਈ ਰੌਲਾ, ਮੈਂ ਵਿਹਲਾ ਹੀ ਵਿਹਲਾ। ਸਾਰਿਆਂ ਦੀਆਂ ਮਜਬੂਰੀਆਂ ਸਨ, ਇੱਕ ਮੈਂ ਹੀ ਵਿਚਾਰਾ ਜਿਹੜਾ ਸਾਰੀਆਂ ਮਜਬੂਰੀਆਂ ਤੋਂ ਪਾਕ ਹਾਂ। ਬਹਰਹਾਲ ਜੋ ਵੀ ਹੋਇਆ ہم گفتگو کی کریے. صحابہ کرام رضوان دعا کرا دینے میں تیار ہاں جویں کہو اویں کرن تیار ہاں. اگر تسی کے ساتھی نے آکھیا دعا کراؤ ذرا میں ملن. اچھا چلو ٹھیک ہے, میں نے کوئی اعتراض نہیں. دعا تسی کہندے تے دعا کروا دیں. کیوں بھائی کی خیال ہے؟ ایک گھنٹہ تو ساڈے کول ڈیمانڈ ہے. اچھا دوسری بات جڑے لوگ صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین دے بارے اپنے دل حسد رکھ دینے بغض رکھ دینے, وہ دی دو وجہ نے. پہلی وجہ تے ہے وہ کہنے نے جی خلافت حق سی حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دا, تے صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین نے معاذ اللہ ثم معاذ اللہ خیانت کی تھی. پہلے ابو بکر حق لے گئے, پھر عمر لے گئے, پھر عثمان لے گئے. نبی پاک علیہ الصلوۃ والسلام اپنی زندگی دے آخر تے فرمایا سی میں نے ایک قلم لیا کے دیو, کاغذ لیا کے دو, میں تنوں کچھ لکھ دیواں. تے حضرت عمر نے کاغذ تے قلم نہیں سی منگوان دیتا. کیوں؟ کیونکہ نبی پاک نے لکھنا سی کہ میرے تو بعد علی خلیفہ بن گئے, تاں حضرت عمر نے قلم نہیں سی لیان دیتی. اے او کہندے نے, میں نہیں کہنا, او کہندے نے. اے لکھیا کتھے؟ اینک تا لکھیا ہے بخاری وچ کہ نبی پاک نے فرمایا قلم کاغذ منگواؤ. تے حضرت عمر نے آکھیا بھی سانو اللہ دی کتاب کافی, اینا لکھیا ہے. لیکن اگے کہ حضرت عمر نے تا نہیں سی لیان دیتی بھی حضرت علی دی خلافت دی وصیت لکھنی سی نبی پاک نے, اے کوئی نہیں اتھے لکھیا, اے بخاری چ نہیں لکھیا. تے جو لکھیا ہے وہ میں تانوں دس دینا. سید عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے کہ نبی پاک علیہ السلام نے فرمایا عائشہ میرا دل کردا ہے کہ میں نا تمام صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین نو جمع کراں اور جمع کر کے تے میں حضرت ابو بکر صدیق نو اپنا خلیفہ بنا جاواں تاکہ میرے جان تو بعد کوئی خلافت دا متمنی تمنا نہ کرے یا کوئی گل کرنے والا گل نہ کرے. لیکن پھر میں یہ گل دل اندر سوچیے کہ میرے جان تو بعد اگر ابو بکر دی جگہ کوئی اور خلیفہ بن بھی گیا تے اس خلیفے نو نہ اللہ نے قبول کرنا ہے تے نہ مسلمانہ نے قبول کرنا ہے. اے صحیح البخاری دے وچ لکھیا ہے, وخان دا بھی ذمہ دار ہاں, حوالے دا بھی ذمہ دار ہاں, ہر شے دا ذمہ دار ہاں. اے گل تے مک گئی بے خلافت حضرت علی دا حق سی تے نبی پاک نے حضرت علی نو وصیت خلافت دی کرنی سی. اے تے گل مک گئی. واضح ہو گیا کہ نبی پاک نے جدو اپنے منہ چو فرما دیتا خود ارشاد کہ میں ابو بکر نو خلیفہ بنا جاواں, لہذا خلافت دا مسئلہ حل ہو گیا. دوسری بات یہ ہے کہ سیدہ فاطمہ حضرت علی رضی اللہ تعالیٰ آل رسول نال پہلے خلیفیاں نے زیادتی کی تھی, انہاں دا جڑا حق سی مال سی آل رسول دا انہاں نو نہیں دیتا. باغ فدق
ایک بڑی مشہور گل ہے باغ فدق، اسی تو باغ فدق کرنے لیکن لفظ اصل باغ فدق ہے. وہ باغ فدق جی وہ صحابہ اکرام نے نہیں دیتا، حضرت بکر نے، حضرت عمر نے نہیں دیتا حضرت علی نو. یہ سراسر غلط بات ہے. حضرت عمر نے اپنے دور وچ پورے دا پورا باغ فدق حضرت علی تے حضرت عباس نو دے دیتا سی. لہذا یہ روڑا مک گیا کہ آل رسول نو انہاں دا حق نہیں دیتا یا وراثت نہیں دیتی. حالانکہ نبی پاک نے فرمایا کہ نبیاں دی وراثت صدقہ ہوندی، وہ ایک الگ مسئلہ ہے. لیکن اے کہنا کہ انہاں نو دیتا ہی نہیں گیا حق، یہ غلط بات ہے. صحیح البخاری وچ واضح لکھے ہے، بڑی لمبی حدیث ہے کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابی حضرت عمر نے باغ فدق سارے دا سارا چک کے حضرت علی اور حضرت عباس دے سپرد کر دیتا سی. لہذا یہ بھی مسئلہ حل ہو گیا کہ باغ فدق بھی آل بیت نو ملیا تے خلافت دا مسئلہ بھی حل ہو گیا. ایک گل میں انہاں واسطے نہیں بیان کی تھی، یہ میں تواڈے واسطے کی تھی، کیونکہ جڑا نام منے آپ انہاں واسطے کی بیان کرنا ہے. بیان تے کرنا وہ واسطے تواڈے واسطے، تسی سامنے بیٹھے ہو، تانوں ہی گلاں کر دینا، تانوں ہی کہندے نے جی صحابیاں جی کرتا ہیں. تو میں تواڈے سامنے ذکر کیتا ہے کہ اگر تواڈے کولوں کوئی ساتھی کوئی بندہ یہ گل کہے تے تسی انہوں یہ گل محبت نال دس سکدے ہو کہ بھائی جان اصل گل اینج ہے، ساڈی کتاب تسی منو نہ منو لیکن ساڈی صحیح البخاری وچ دوویں گلاں لکھیاں ہوئی ہیں. ہن خلافت دا مسئلہ بھی حل تے باغ فدق دا مسئلہ بھی حل. ہن اس تو بعد بھی کوئی بندہ کہے کہ صحابہ امامدار نہیں سن، صحابہ وچ ایمان نہیں سی معاذ اللہ، صحابی جنتی نہیں نے معاذ اللہ، تو انہوں پھر آپ یہی کہہ سکنے ہیں کہ بھائی جان تسی نا اپنے دماغ دا علاج کرواؤ. کیوں؟ مذاق دی گل نہیں. اس ٹائم دینے کے رات ہے، بولو آؤ مولانا ایتھے آ جاؤ، سارے مولوی ٹر گئے ہوں، تسی آ جاؤ، آپ تو پھر بھئیے نا. اللہ لک دینے کے رات ہے رات. ہون کوئی بندہ کہے بھی پائی نہیں دینے، کوئی بندہ کہے جی دینے تے آپ رات دیاں دلیلاں تے نہیں نہ دینیاں. انہوں یہ کہنا بھی پائی ساری دنیا نو پتہ ہے بھی رات ہے، ساری دنیا جان دی رات ہے، تو کلا ہی کہی جانا دینے. یا تے تیرا دماغ خراب ہے تے یا تیریاں اکھاں خراب نے بھی، یا تینوں اکھاں تو پتہ نہیں لگ رہا تے یا تیرے کو دماغ نو مسئلہ بن گیا. دیکھو ساری دنیا منی جاندی، آسمان گواہ، زمین گواہ، قرآن گواہ، نبی پاک دا فرمان گواہ، صحابہ دا دور گواہ، آسمان تے رب گواہ، آسمانہ دے فرشتے گواہ، زمین دا ٹکڑا ٹکڑا خطہ خطہ ٹکڑا ٹکڑا ہر چیز اس بات دی گواہ کہ صحابہ جنتی بھی نے، صحابہ امامدار بھی نے، صحابہ تے اللہ راضی بھی ہو گیا. جڑا ہون بھی نہیں مندا انہوں پھر اپنے دماغ دا علاج ہی کروانا چاہیے، اور اسی کی کر سکنے. دوسری بات، سروں دا تیل تسی ویکھیا کدی؟ بولو ویکھیا. تے دھنیے دا تیل ویکھیا؟ ویکھیا. سروں دا تیل کیویں نکلدا ہے؟ سروں لے کے تے انہاں نوں کولو چ پاؤ تے تیل نکل آئے. تے دھنیے دا تیل کیویں نکلدا ہے؟ بھی دھنیا لیاؤ تے انہوں کولو چ پاؤ تے تیل نکلے گا. انج ہوندا ہے؟ نہیں ہوندا. دھنیے دا تیل کتھوں بندا ہے؟ دھنیے دا نہ بی وچوں تیل نکلدا ہے نہ دھنیے دے بوٹیاں چوں تیل نکلدا ہے. پھر دھنیے دا تیل کتھوں آیا؟ اور میں تمہیں دسنا بھی دھنیے دا تیل کتھوں آیا. جیڑا دھنیے دا تیل ہوندا ہے نا حقیقت وچ ہوندا وہ بھی سروں دا ہی تیل ہے. سروں دے تیل دے وچ رکھیا جاندا ہے دھنیا، کچھ وقت واسطے، کچھ دنوں واسطے، کچھ مہینیاں واسطے. وہ کچھ وقت، کچھ مہینے، کچھ دن جدو سروں دے تیل وچ دھنیا جاندا ہے تے وہ ایسا اثر بنا جاندا ہے کہ او دا نام بدل جاندا ہے اور ساری زندگی او دے وچوں دھنیے دی خوشبو نہیں جاندی. او یارو
سروں دے تیل چ رلے دھنیا تے دھنیے دی خوشبو نہ جاوے تے جنہ نے 22-23 سال بلکہ 63 سال میرے پیغمبر دے سینے نال سینہ لایا ہے، میں کیویں من لواں کہ انہاں چوں ایمان دی خوشبو چلی گئی سی؟ انہاں چوں بھی ایمان دی خوشبو جا سکدی؟ بولو جا سکدی؟ نہیں۔ دو گلاں۔ ہن تیسری گل، آج میں جناب تقریر کرن دا موڈ بنا رہے ہیں، جی بن گیا تو پھر کران گے، تے جے نہ بنیا تو پھر رہن دے۔ اون جے بھی آپ گلاں باتاں چار کر لئیے جٹکیاں جنہاں دی کو سمجھ آ جائے۔ ہن مینوں تسی یہ دسو بھی سورج کنے نے؟ نہیں، سورج دو نے۔ کنے نے؟ دو نے۔ اور چپ کر، سورج دو نے۔ دلیل، ایک آسمان دا سورج ہے، انہوں اللہ تعالیٰ نے آکھیا ہے سراجاً وہاجا، ٹھیک؟ ایک اور سورج ہے، انہوں اللہ نے آکھیا ہے اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا وَدَاعِيًا إِلَى اللَّهِ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا۔ ٹھیک ہے، او سراجم وہاج ہے تے اے سراجم منیر ہے۔ سراجم وہاجا تو مراد آسمان دا سورج ہے تے سراجم منیرہ تو مراد مدینے دا سورج ہے، محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ ہون جدو سراج، میں تانوں پوچھنا اینا دوواں چو وڈا سورج کیڑا ہے؟ آسمان والا یا مدینے والا؟ بولو، پکی گل ہے۔ وابیو تہاڈا بھی یہی عقیدہ ہے، بریلویو تہاڈا بھی یہی، دے بندیو تہاڈا بھی، کوئی شیعہ بیٹھا ہے تہاڈا بھی، تہاڈا۔ یہ پکی گل ہے، دنیا دا کوئی مسلمان بندہ یہ نہیں کہہ سکتا کہ آسمان دا سورج میرے نبی دے سورج تو بڑا ہے، کوئی کہہ سکتا نہیں۔ یہ گل پکی ہو گئی کہ ہے آسمان دا بھی سورج ہے لیکن نبی پاک تو وڈا سورج ہو سکتا؟ آسمان دے سورج دی زیادہ چمکے یا مدینے والے سورج دی زیادہ چمکے؟ یار میں نے ایک گل تے دسو، گل ذرا سمجھنی۔ آسمان دا سورج چڑھے تو پوری دنیا روشن کر دیندا ہے، کردا ہے کہ نہیں کردا؟ ہن جدو صبح سورج چڑھے گا، آکی نا تاڑے پنڈ دا؟ ٹوٹیاں میں نے زندگی نہیں بھولدا کدی بھی، کیونکہ جیڑی کار میرے نال ایتھے ہوئی کتے بھی نہیں ہوئی۔ کیوں؟ اچھا، بہرحال آ تہاڈا ٹڈیاں روشن تے اوپرلیاں ٹڈیاں تے ادھر ساریاں ٹڈیاں روشن ہو جانے ہیں۔ سورج چڑھنا تے ساریاں ٹڈیاں، بولو ٹڈیاں ساریاں۔ یار تسی گل سمجھو تھوڑی جی، آسمان دا سورج جیدی روشنی بھی مدینے دے سورج تو کاٹے، آسمان دا سورج جیدی شان بھی مدینے دے سورج تو کاٹے، اور جیدی روشنی بھی کاٹے، جیدی شان بھی کاٹے، او طلوع ہوئے تے ساری دنیا روشن کر دے، تے جیدی روشنی بھی ود دے تے جیدی شان بھی جے سورج دی ود دے، او طلوع ہویا تے انہیں صرف 3 بندے ہی روشن کیتے، ایک حضرت بلال تے ایک حضرت سلمان تے ایک حضرت مقداد، بس ایک گل صرف علماء نو سمجھ آنی ہے، تو آنو نہیں آنی۔ پرا کہندے نے بھی نبی پاک دے سارے صحابہ پھر گئے سن معاذ اللہ، صرف 3 بندے رہ گئے سن، ایک حضرت مقداد، ایک حضرت بلال تے ایک حضرت سلمان۔ اور یارو جڑا آسمان دا سورج ہے وہ پوری دنیا روشن کر رہا ہے، تے جڑا مدینے دا سورج سورجاں تو وڈا ہے وہ 3 بندے نہیں روشن کیتے انہیں۔ اور یارو آسمان دے سورج نے زمین چمکائیے، مدینے دے سورج نے قیامت تک آن والے مومنہ دے دل چمکا چھڑے نے۔ ایک اور گل سن لو، قرآن پاک چاہت آندھی ان اللہ و ملائکتہ یصلون علی النبی
یا ایھا الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما. اللہ کہندے نے بھی فرشتے بھی میرے نبی تے درود پڑھ دے نے تے میں بھی پڑھنا تے تسی بھی پڑھو. ایک بندہ تواڈے پنڈ ماسٹر لگا ہوئے چھوٹی کلاس نو پڑھاندا ہوئے کچی پکی نو دوجی تیجی چوتھی نو تے اچانک اونوں جناب ہیڈ ماسٹر لا دیتا جائے. ادو آرڈر آئے اتوں بھی تو بھائی ہیڈ ماسٹر ہے. وہ لوکیوں نے پوچھن بھی یار تو تے پکی کچی نو پڑھاندا سیں دوجی تیجی نو تے تو یک دم ہیڈ ماسٹر کیویں لگ گیا کیتا کی ہو؟ وہ کہے بھی جی میں جڑی پکی دی یا تیجی دی کلاس پڑھاندا سا نا ایس سال میں ساری فیل کروا چھڑی ہے. ایس سال میں ساری فیل کرواتی تے بندے منن گے بھی وہ ہیڈ ماسٹر لگدا نہیں نا. جیڑا بندہ کام کوئی کرے تے او دا رتبہ ود ہے. کوئی بندہ کو کام کرے تے تاں او دا رتبہ ود ہے. جیڑا پہلا بھی کام بگاڑ دے وے او دا رتبہ ود سکدا نہیں. حضرات محترم اگر کوئی بندہ کلاس پاس کرے سارے سٹوڈنٹ نمبر فرسٹ لین پھر رتبے ود دینے تے جے سارے فیل ہو جان تے پھر سائیں چک کے باہر کر دیندے نے. او یارو اے دنیا دا قانون ہے. دنیا تے کلاس دا ہر طالب علم فرسٹ آوے تے تا رتبہ ود ہے. او یارو میرے پیغمبر دے سارے صحابہ فرسٹ آئے نے تا رب نے قیامت تک آکھیا ہے او میرے نبی دی کلاس ایڈی فاسٹ آ گئی ہے کہ یا ایھا الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما. میرے نبی نے ایڈا بڑا کام کیتا ہے قیامت تک میرے نبی دے امتی آندے رہن گے اور قیامت تک میرے نبی تے درود و سلام دیاں بارشاں پاندے رہن گے. تے جے ساری فیل ہو گئے تے رتبے کا تو بلند ہوئی جان ڈے. جے ساری بھج گئے تے رتبے کا تو بلند ہون ڈے نے. پتہ لگا سارے بھجے نہیں سارے فیل ہوئے بلکہ سارے پاس ہوئے نے. سارے جنتی نے. بولو سارے جنتی نے. ہن ذرا تھوڑا جا قرآن پڑھ لیے صحابہ دی عظمت اندر توجہ ہے ماشاءاللہ. میرے گھر تساں دے پیر و مرشد جناب محمد آقا دا نام آئے درود محبت نل پیار نل ذوق نل شوق نل ادب نل پڑھنا تے ساریاں پڑھنا جناب محمد صلی اللہ علیہ وسلم. حضرات محترم میرا ایمان ہوئے کوئی مجلس ہوئے کوئی محفل ہوئے کوئی پروگرام ہوئے کوئی جلسہ ہوئے کوئی تقریر ہوئے ہر خطاب اندر ہر جلسے اندر ہر پروگرام اندر ہر مجلس دے اندر جویں اللہ دی حمد کرنا ضروری ہے ایویں میرے پیغمبر تے درود پڑھنا بھی ضروری ہے. محمد صلی اللہ علیہ وسلم اللہ والا کی کہندا ہے محفل وچ آقا دی محفل وچ آقا دی گل بات ضروری ہے. محفل وچ آقا دی گل بات ضروری ہے. او جویں حمد ضروری ہے ایویں نعت ضروری ہے. پورا قرآن صحابہ دی عظمت پورا قرآن بیان کردا ہے. اللہ اللہ توجہ کرنا ذرا بس آپا لمبی تقریر نہیں کرنی صحابہ دی عظمت پورا قرآن پڑھنا ہے بس اتنا. اللہ اکبر. اللہ توجہ کرنا ذرا عظمت صحابہ توجہ بھائی عظمت صحابہ پہلا پارا
فرمایا وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسُ قَالُوا أَنُؤْمِنُ كَمَا آمَنَ السُّفَهَاءُ أَلَا إِنَّهُمْ هُمُ السُّفَهَاءُ وَلَكِنْ لَا يَعْلَمُونَ۔ اللہ اکبر۔ عظمت صحابہ دوسرا پارا فرمایا احل لکم لیلۃ الصیام الرفث الی نسائکم ہن لباس لکم وانتم لباس لہن علم اللہ انکم کنتم تختانون انفسکم عظمت صحابہ فتاب علیکم وعفا عنکم۔ کاش تانوں ترجمہ داؤندا۔ عظمت صحابہ تیسرا پارا فرمایا الصابرین والصادقین والقانتین والمنفقین والمستغفرین بالاسحار۔ اللہ اللہ۔ عظمت صحابہ چوتھا پارا وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا وَلَا تَفَرَّقُوا وَاذْكُرُوا نِعْمَةَ اللَّهِ عَلَيْكُمْ إِذْ كُنْتُمْ أَعْدَاءً فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ إِخْوَانًا۔ عظمت صحابہ پنجواں پارا فرمایا کہ یہ اللہ وما ارسلنا من رسول الا لیطاع باذن اللہ ولو انکم اذ ظلموا انفسکم جاؤوک فاستغفروا اللہ واستغفر لهم الرسول لوجدوا اللہ توابا رحیما۔ اور میں کہا کرنا عظمت صحابہ ایک انجدہ عنوان ہے کہ بیان کرنے والے نے بھی پسینہ ہونا چاہیے تے سن والے نے بھی ہونا چاہیے تے میں جدو دا بیٹھا میں نو خرے کنی وری آ کے ٹر گیا ہے تے توانو ہجے تک نہیں آیا توانو بھی پسینہ ہونا چاہیے ذرا گڈ کے کہو سبحان اللہ۔ اللہ توجہ کرنا درا عظمت صحابہ اللہ اللہ ستواں پارا اللہ دا قرآن پانچو سن چھواں پارا اللہ بھائی جتھو رہ جاوے میں دس دیا دے گل کوئی یہ نہ کہے کو پارا وچوں چھڑ گیا آپا کچھ پارا رہن دینا نہیں۔ اللہ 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 دا قرآن چھٹا پارا عظمت صحابہ فرمایا الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ عظمت صحابہ ستواں پارا فرمایا وَإِذَا سَمِعُوا مَا أُنزِلَ إِلَى الرَّسُولِ تَرَىٰ أَعْيُنَهُمْ تَفِيضُ مِنَ الدَّمْعِ مِمَّا عَرَفُوا مِنَ الْحَقِّ يَقُولُونَ رَبَّنَا آمَنَّا۔ عظمت صحابہ آٹھواں پارا فرمایا فریقاً ہدا وفریقاً حق علیہم الضلالہ۔ عظمت صحابہ نواں پارا اللہ اکبر عظمت صحابہ حضرات محترم نواں پارا اللہ فرماتے ہیں انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم واذا تلیت علیہم آیاتہ زادتهم ایمانا۔ عظمت صحابہ دسواں پارا اللہ فرماتے ہیں لقد نصرکم اللہ فی مواطن کثیرۃ ویوم حنین۔ اللہ اکبر اللہ
توجہ کرنا حضرات محترم بات نوٹ کر کے لے جاؤ پیدا کرنے والے رب دی قسم ہے جتنی دیر تک اللہ دی زمین تے اہل حدیث دا ایک بچہ بھی زندہ رہے گا اتنی دیر تک صحابہ دی عظمت دا چرچا بلند ہوندا رہے گا کیونکہ سادہ ایمان ہے میرا عقیدہ ہے میری دعوت ہے میرا منہج ہے میرا پیغام ہے کہ مسلک اہل حدیث بھی برحق ہے اور قرآن بھی برحق ہے اور صحابہ دا ایمان بھی برحق ہے اللہ اللہ صحابہ دا ایمان بھی برحق ہے اللہ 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 والا کہندا ہے او دے یار بھی وکھرے سن دلدار بھی وکھرے سن او دے یار بھی وکھرے سن دلدار بھی وکھرے سن ابو بکر عمر حیدر ابو بکر عمر حیدر عثمان بڑا سونا اللہ توجہ کرنا ابو بکر عمر حیدر عثمان بڑا سونا میرے سونے دی سیرت دا عنوان بڑا سونا اللہ کو اکبر اللہ توجہ کرنا ذرا عظمت صحابہ 11واں پارا 11واں ماننے ہیں 11ویں نہیں مانتے سی پارا 11واں مان اللہ کو اکبر عظمت صحابہ 11واں پارا فرمایا وعلى الثلاثة الذين خلفوا حتى إذا ضاقت عليهم الأرض بما رحبت عظمت صحابہ 12واں پارا فرمایا اقم الصلاة طرفي النهار وزلفا من الليل ان الحسنات يذهبن السيئات ذالک ذکرى للذاکرین عظمت صحابہ 13واں پارا اللہ فرماتے کینے اللہ فرمائے کل ھذہ سبیلی ادعو الی اللہ علی بصیرۃ انا ومن اتبعنی عظمت صحابہ 14واں پارا والذین ہاجروا فی اللہ من بعد ما ظلموا لنبوئنہم فی الدنیا حسنا عظمت صحابہ 15واں پارا فرمایا وَيَبْكُونَ وَيَخِرُّونَ لِلَّذْقَانِ يَبْكُونَ وَيَزِيدُهُمْ خُشُوعًا عظمت صحابہ 16واں پارا فرمایا وَاصْبِرْ نَفْسَكَ مَعَ الَّذِينَ يَدْعُونَ رَبَّهُمْ بِالْغَدَاةِ وَالْعَشِيِّ يُرِيدُونَ وَجْهَهُ عظمت صحابہ اللہ اللہ 17واں 18واں پارا اللہ کو اکبر اللہ میں قربان جاوا 16واں پارا عظمت صحابہ 17واں پارا فرمایا الذین اخرجوا من دیارہم بغیر حق الا ان یقولوا ربنا اللہ عظمت صحابہ 18واں پارا ان الذین جاؤوا بالافک عصبۃ منکم حضرات محترم جان دیو اے جڑیاں آیتاں میں پڑھ رہا ہاں ایک کیڑیاں آیتاں نے یہ سورہ نور ہے 18واں پارا ہے اور ان آیتاں دی اندر عظمت بیان ہو رہی ہے سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ زاکیہ مطہرہ حافظہ عالمہ قاریہ محدثہ امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دی اور لوگوں میں محبت نل کہاں گا آج میری ماں بہن دے سر تے دوپٹا پلچھی دا کسے میری ماں بہن دے سر تے دوپٹا کاٹن دا کسے میری ماں بہن دے سر تے دوپٹا فیصلہ آباد دی بڑی ٹیکسٹائل ملدا کسے میری ماں بہن دے سر تے دوپٹا لاہور دی کسے جناب فیکٹری دا بنیا ہویا لیکن ماں
عائشہ او ماہر جدے سر تے رب کائنات نے دوپٹہ بھی سورہ نور دا پا چھڑیا ہے اللہ اللہ تکبیر شان امی عائشہ صدیقہ آقا کی رفیقہ ازواج میں لئیقہ شان میں عجیبہ نہایت خوش نصیبہ نبوت کی اندلیبہ محبوب خدا کی حبیبہ امی عائشہ صدیقہ اللہ اکبر اللہ توجہ کرنا ذرا اور میں محبت نال کہاں گا آج ساڈیاں لوگاں نو بڑا پتہ ہے اے بی سی دا پتہ ہے 1 2 3 دا پتہ ہے بیالوجی دا پتہ ہے ٹیکنالوجی دا پتہ ہے اور جناب کیمسٹری دا پتہ ہے ساری میتھ دا پتہ ہے لیکن میں تواڈے کولوں اگر سوال کراں کیا نبی پاک دیاں بیویاں دے نام تانوں آندے نے تانوں نہیں آندے بہت گھٹ بندے نے جنہاں نوں میرے پیغمبر دی ازواج دے ناماں دا علم ہے اے چھوٹے چھوٹے بچیاں نوں پوچھو عطا اللہ دے گانے رٹی پھردے نے نصیبوں دے گانے یاد کیتی پھردے نے اور جناب عطا اللہ دے گانے رٹی پھردے نے لیکن انہاں نوں نبی پاک دی ازواج دے نام نہیں آندے انہاں نوں اے تے تسی کہندے ہو بیٹا اگر اس دفعہ تو ایگزام اندر پاس ہوئے گا میں تینوں نواں موبائل لے کے دیاں گا اے جی کیوں نہیں کہندے بیٹا اگر تو ازواج مطہرات دے نام یاد کرے گا میں تینوں 100 روپیہ انعام دے گا اور میں اج دی ایک چھوٹی جی کانفرنس دے اندر گو تسی تھوڑے ہو گو تہاڈا پنڈ بڑا بیکورڈ ہے گو تسی تعداد اندر کم ہو لیکن میں ایک احتجاج کرنا چاہنا ہاں حکومت پاکستان دے اگے ایک قرارداد رکھنا چاہنا ہاں حکومت پاکستان دے اندر خصوصاً حکومت پنجاب دے اندر خصوصاً محکمہ تعلیم دے اندر ایک مضمون ایسا ضرور ہونا چاہیے جس مضمون دے اندر ایک چھوٹے چھوٹے بچیاں نو نبی پاک دیاں بیویاں دے نام یاد کروائے جان نبی پاک دی ازواج مطہرات دا تعارف کروایا جائے سب کچھ یاد کرنے اس نبی دیاں بیویاں دا تعارف کیوں نہیں یاد کر دے جڑا نبی ساڈی خاطر مارا کھاندا رہے تکلیفاں برداشت کردا رہے مینوں پتہ ہے میری آواز حکومت تک نہیں پہنچ سکے گی مینوں پتہ ہے میری آواز محکمہ تعلیم تک نہیں پہنچ سکے گی لیکن میری آواز نو دبایا نہیں جا سکتا کتھوں کتھوں کڈو گے نبی پاک دی ازواج نو کتھوں کتھوں نکالو گے عائشہ صدیقہ نو میں مننا ہاں فنکسا چو نکال سکتے ہو میں مننا ہاں تسی اپنے جلوسوں چو نکال سکتے ہو میں مننا ہاں تسی اپنی مجلسوں چو نکال سکتے ہو لیکن قرآن تو نہیں نکال سکتے قرآن کھولو گے 18 آیتاں عائشہ دی عظمت اندر ملن گیا حدیث کھولو گے 2210 حدیث عائشہ دیا مل گیا بخاری کھولو گے 54 حدیثاں عائشہ تو مل گیا صحیح مسلم کھولو گے 68 حدیثاں عائشہ صدیقہ تو ملن گیا طہارت دے مسائل عائشہ بیان کیتے نے غسل دے مسائل عائشہ بیان کیتے نے حید دے مسائل عائشہ بیان کیتے نے نماز دے مسائل عائشہ بیان کیتے نے نبی پاک ہاتھ عورت کو بیت لین لگیا عورت دے ہاتھ نہیں سن رکھ دے کنے دسی ہے عائشہ نے دسی ہے سیدہ فاطمہ جنت دی عورتاں دی سردار ہے کنے دسی ہے عائشہ صدیقہ نے دسی ہے نبی پاک غیب نہیں جان دے کنے دسی ہے عائشہ صدیقہ نے دسی ہے نبی پاک نے اللہ نو نہیں دیکھیا کنے دسی ہے عائشہ صدیقہ نے دسی ہے نکالو کتھوں نکال دیو نہ رب دے قرآن چو نکال سکتے ہو نہ حدیث چو نکال سکتے ہو نہ بخاری چو نکال سکتے ہو نہ مسلم چو نکال سکتے ہو اور نہ مدینے چو نکال سکتے ہو نہ وہابیاں دے سینے چو نکال سکتے ہو اللہ اکبر اللہ توجہ کرنا ذرا تسی ساڈے سینیاں چو نکال سکدے بولو بولو نکال سکدے نہیں اللہ اللہ توجہ کرنا ذرا آقا دے پسینے نو عائشہ نے صاف کیتا او تائیوں عائشہ دی چادر دا مہکار بڑا سونا او تائیوں عائشہ دی چادر دا مہکار بڑا سونا
عرشاں تو مولا نے اے دتیاں صفائیاں نے عرشاں تو مولا نے اے دتیاں صفائیاں نے کہ میرے سونے دی بیوی دا کردار بڑا سونا اللہ کو اکبر اللہ توجہ کرنا 18واں پارا تے ہن 19واں پارا اللہ اللہ توجہ کرنا ذرا حضرات محترم 19واں پارا فرمایا واخفض جناحک لمن اتبعک من المؤمنین عظمت صحابہ 20واں پارا فرمایا وَإِذَا سَمِعُوا اللَّغْوَ أَعْرَضُوا عَنْهُ وَقَالُوا لَنَا أَعْمَالُنَا وَلَكُمْ أَعْمَالُكُمْ عظمت صحابہ 21واں پارا فرمایا وَمَا جَعَلَ أَدْعِيَاءَكُمْ وَأَبْنَاءَكُمْ ذَلِكُمْ قَوْلُكُمْ بِأَفْوَاهِكُمْ حضرت زید متعلق آیات نے عظمت صحابہ 22واں پارا فرمایا یا نساء النبی لستن کاحد من النساء عظمت صحابہ 23واں پارا الذین یستمعون القول فیتبعون احسنا اولئک الذین ھداھم اللہ عظمت صحابہ 24واں پارا عظمت صحابہ 24واں پارا ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ عظمت صحابہ 25واں پارا ذالک الذی یبشر اللہ عبادہ الذین آمنوا وعملوا الصالحات عظمت صحابہ 26واں پارا میں 26واں پارا لگا دے پران فرمایا لقد رضی اللہ عن المؤمنین لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واصابہم فتحا قریبا عظمت صحابہ 27واں پارا لا یستوی منکم من انفق من قبل الفتح وقاتل عظمت صحابہ 28واں پارا قد سمع اللہ قول التی تجادلک فی زوجها وتشتکی اللہ عظمت صحابہ 29واں پارا وآخرون یضربون فی الارض یبتغون من فضل اللہ عظمت صحابہ 30واں پارا فرمایا والعادیات ضبحا فالموریات قدحا فالمغیرات صبحا فأثرن به نقعا فبسطن به جمعا اللہ اللہ توجہ کرنا او گل سن میری نادانا او گل سن میری نادانا صحاب دا کر انکار نہیں او نہیں ہندا دین مکمل جے کر سارے دینل پیار نہیں او گل سن میری نادانا اصحاب دا کر انکار نہیں او نہیں ہندا دین مکمل جے کر سارے دینل پیار نہیں ان سارے دی محبت آپس وچ مثالی اے سارے یار نبی دینے ہر ایک دار تبا علی اے سارے یار نبی دینے ہر ایک دار تبا علی جیڑا نہیں مندائے نہ سارے نو او دے کلمے دا اعتبار نہیں او نہیں ہندا دین مکمل
मुकम्मल जे कर सारे दे नाल प्यार नहीं। अल्लाह अकबर, अल्लाह तवज्जो करना। और मैं मुहब्बत नाल बड़ी अकीदत तो बड़े प्यार बड़े एहतराम नाल ये बात जिक्र करना चाहांगा। अगर मेरी मजलिस के अंदर कोई मेरा बरेलवी भाई मेरी गुफ्तगू नूं सुन रहा है, अलाउड स्पीकर चल रहा है, पिंड दे किसी कोने ते कोई मेरा बरेलवी भाई मेरी गुफ्तगू नूं सुने, इस रिकॉर्डिंग के जरिए मेरी गुफ्तगू दुनिया के किसी कोने तक पहुंच जाए, मैं पैगामे मुहब्बत पेश करना चाहना। गिरबान पकड़न नहीं आया, पगड़ी उछालन नहीं आया, तफरकाबाजी कर नहीं आया, बल्कि पैगामे मुहब्बत पेश करना आया हाँ। सारिया दियां जफियां पाण आया हाँ, मुहब्बत का पैगाम लेके आया हाँ। लोग कहते ने और तुसी भाभी हो, असी कहने असी भाभी हो। ओ भाभी जेड़े आले रसूल नूं नहीं मानते, नहीं भाई असी आले रसूल नूं मानने। अच्छा आले रसूल नूं मानना जी, मानना। बीबी फातिमा नूं मानना जी, मैं मानना। हसन नूं मानना जी, मानना। इमाम हुसैन नूं मानना जी, मानना। अली रजी अल्लाह तआला मानना जी, मानना। और कदों मानना एवें मुंहों कही जाना हो जी मानना, पक्की गल। अच्छा जे मानना तो फिर मौला अली कह के विखा खा, कह हाँ मौला अली ते भाजी गवा लो मौला अली मौला अली मौला अली मौला अली। किन्नी वारी गवाना उन्नी वारी कहण नूं तैयार हां। मन कुंतु मौलाहू फालियुल मौला, मेरे पैगंबर ने फरमाया जिहदा अली दोस्त है ओदा मैं दोस्त हाँ। मौला दा माना दोस्त है, असी मौला अली नाल प्यार करने आ, मौला अली करमल्ला वजह नाल मुहब्बत करने आ। लेकिन मुहब्बत दा अपना अपना अंदाज हुंदा है, एक कोई तरीका नहीं। बंदा पक्की सिगट लाए और फिर जनाब पाइया जुमा नूं सिर च डम दे, फिर अद्धे कपड़े पाए अद्धे कपड़े लाए, फिर जनाब को 100 टन जिस्म नाल बन्ने, फिर लकड़ी दा मटैर अपने मोढे ते रखे, फिर बाजार अंदर आवाज लगांदा जाए ली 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 ली। कौन जा रहा है? अहे जी अली दा मलंग जा रहा है। ना भाई ना, ये नहीं साडा तरीका। असी ते कदी जनाब अली रजी अल्लाह तआला दा नाम ही पुठा नहीं लिया। ये तैनूं आदत है पुठा ना लैण दी। किसे दा नाम रफीक होए रफीकू आखो, रफीकी आखो, गुस्सा लगेगा। असी कदी मौला अली दा नाम नहीं बिगाड़िया, ली ली कदी नहीं आखिया, ऐली ऐली कदी नहीं आखिया। असी सीधा कहने मौला अली रजी अल्लाह तआला अन्हु। और तू भंग पी के जिक्र करना है वहाबी मौला अली दा तज़किरा वुजू करके करदा है, मस्जिद ते वड़ के करदा है, मिंबर ते चढ़ के करदा है। क्यों भाई इंजी गल है कि नहीं? ओ किड्डा सोहना लगदा जे नाम अली दा। उची पढ़ो सुभान अल्लाह। ये तुहाडे कसूर चो टुरे ने 2 साल पहला, तुहाडे कसूर तो टुरे ने, खुडियां तो टुरे ने, ते इस टाइम दुनिया दे हर कोने ते पहुंच गए ने। पूरी दुनिया की आवाज गूंज रही है कि अहले हदीस मौला अली नाल मुहब्बत करते ने कि नहीं करते। मैं चाहना अज तुहाडियां आवाज़ां भी रिकॉर्ड हो जान जरा मुहब्बत नाल। किड्डा सोहना लगदा जे नाम अली दा, ओ किड्डा प्यारा लगदा जे नाम अली दा। ओ किड्डा मिठा लगदा, ओ किड्डा सच्चा लगदा, ओ किड्डा सुच्चा लगदा, ओ किड्डा उच्चा लगदा, ओ किड्डा प्यारा लगदा जे नाम अली दा। क्यों बगियां नू मन्ने गुलाम अली दा। खैबर दा किला जिसने गिराया, खैबर दा किला जिसने गिराया, हसनो हुसैन दा बाबा कहलाया। उची आखो सुभान अल्लाह। तुहाडा पिंड बड़ा दूर है, तुहाडी वारी बड़ी लेट आई है, ते इत्थे आके मेरी वारी भी बड़ी लेट आई है। ये मुकदरां दी गल है। मैं पढ़े ने पूरे पाकिस्तान अंदर पढ़ छड़े ने, ते जिथे अगले दिन मैं सियालकोट पढ़े ने, फिर गुजराले पढ़े ने। जिथे पढ़िया पढ़न तो पहले आख्या लोको ये जेडे अगले जुमले ने, जेडे इन्हां जुमलियां तो अगे एंड ते जुमले आने ने, उन्हां जुमलियां दे अंदर हजरत मौला अली करमल्ला वजह उन्हां नाल मुहब्बत और प्यार अकीदत दा करंट इन्ना ज्यादा है, इन्ना
زیادہ کرنٹ ہے کہ 200% کرنٹ ہے تے جتھے پڑھے اوتھے بندیاں نو کرنٹ نہیں لگا محبت نہیں کوئی ہے ہن پتہ نہیں تانوں کنا کو کرنٹ لگدا تسی تے بیٹھے بھی بڑی دور ہو تو ٹائم بھی بڑا ہو گیا خرے تواڈے وچ کنی کو محبت ہے میں چاہنا اج مولا علی رضی اللہ تعالی عنہ دے نال محبت و پیار دا ثبوت دیندیاں تواڈی آواز پورے پنڈ تک انج گونجے کہ پنڈ دے درو دیواراں تے تواڈی آواز منقش ہو جائے صبح پنڈ دیاں گڈیاں تے بازار اس بات دی گواہی پیش کرن کہ رات مسجد آل حدیث اندر او لوگ بیٹھے رہنے جڑے آل رسول نال پیار کردے نے آل محمد نال پیار کردے نے اور جناب علی نال پیار کردے نے ویکھنے کنا کو تواڈے اندر پیار ہے توجہ کرنا اللہ اللہ توجہ کرنا دراؤ خیبر دا قلعہ جس نے گرایا خیبر دا قلعہ جس نے گرایا حسن و حسین دا بابا کہلایا حسن و توجہ حسن و حسین دا بابا کہلایا حسن و حسین دا بابا اینڈڑے جملے تے غور کرنا حسن و حسین دا بابا کہلایا حسن و حسین دا بابا کہلایا چرسی کی جانے مقام علی دا توجہ توجہ چرسی کی جانے مقام علی دا پنگی کی جانے مقام علی دا شرابی کی جانے مقام علی دا بس وہابی جانے مقام علی دا او ماشاءاللہ صدقے جاواں تواڈے 20 نمبر آئے نے ہاں تواڈے تو تسی تے بول ہی نہیں سکے یار واقعی تسی نا بندے تے چنگے ہو پر تواڈے والا حال کوئی نہیں ہیں اللہ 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 ذرا تواڈی محبت پیار میں چاہنا بھی تواڈی آواز اس مسجد دیاں دیواراں نال منقش ہو جائے اللہ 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 خیبر دا قلعہ جس نے گرایا حسن و حسین دا بابا کہلایا حسن و حسین دا بابا کہلایا چرسی کی جانے مقام علی دا پنگی کی جانے مقام علی دا شرابی کی جانے مقام علی دا بس وہابی جانے مقام علی دا ہوئی نا گل ہون تسی چھا گئے ہو اللہ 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 کبو شیر ہے اللہ کبو شیر کا بلیوں کا بلی ہے اللہ کبو شیر کا بلیوں کا بلی ہے یہ میرا علی میرا علی میرا علی ہے کسر نہ کوئی رہ جائے صبح کوئی بندہ ایک گل کردہ نظر نہ آئے کہ جڑے آل حدیث نے یا آل رسول نال پیار نہیں کر دے یا نبی پاک دے صحاب یا مولا علی نال پیار نہیں کر دے آج جے گل مک جانی چاہیے اللہ کا وہ شیر کا بلیوں کا بلی ہے اللہ کا وہ شیر کا بلیوں کا بلی ہے یہ میرا علی میرا علی میرا علی ہے اللہ اللہ توجہ کرنا دلکن بنی کے فاطمہ دودہ کے مرتضی دلکن بنی ہے فاطمہ دودہ کے مرتضی بن ٹھن کے یہ بارات مدینے سے چلی ہے یہ میرا علی میرا علی میرا علی ہے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین بس ہو گئے الحمدللہ رب العالمین بڑا کچھ سنا ہے حضرت ایک کہہ رہے ہیں وہ تھوڑے جے شعر سن لو مجھے کوفہ والو مسافر نہ سمجھو میں آیا نہیں ہوں بلایا گیا ہوں میں مہمان بنا کر ستایا گیا ہوں میں رویا نہیں ہوں رلایا گیا ہوں خدا جان کیسی یہ خیمے
کوثر پہ آنسوں کا ہے بند پانی کہ نہر فراتی پہ پہرے لگے ہیں کہ نہر فراتی پہ پہرے لگے ہیں میں کوثر کا مالک بنایا گیا ہوں مجھے کوفہ والو مسافر نہ سمجھو میں آیا نہیں ہوں بلایا گیا ہوں الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین اللهم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللهم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید یا اللہ جتنے مسلمان بیمار نے سب نے شفا عطا فرما مولا کریم چھوٹے بڑے مرد عورتاں گھر اندر اسپتال اندر جتنے بیمار نے سب نے شفا عطا فرما یا اللہ تو بڑا غفور رحیم ہے ساڈے سارے دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما یا اللہ سانو آل رسول نال نبی پاک دے آل بیت نال حسنین کریمین نال سب نال محبت کرم دی توفیق عطا فرما اللہ اج اس پروگرام دے تمام کرنے والے معاونین منتظمین اللہ سب نے جزائے خیر عطا فرما اللہ جو سنیا سنا عمل دی توفیق عطا فرما اگر کوئی کمی کوتاہی رہ گئی ہوے اپنی رحمت نال درگزر فرما وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد و آلہ و صحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین